اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک صدق اللہ مولانا العظیم. سب حضرات دروشی پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی رسول اللہ وعلی آلک وصحبہ یا سیدی حبیب اللہ تبارک و تعالیٰ دا احسان عظیم کہ اپنے مقبول بندیاں دی بارگاہ چ بیٹھ کے سانو اپنا ذکر اور اپنے پیارے محبوب دا ذکر اور جشن معصوم رحمت اللہ منان دی توفیق عطا فرمائی. سبحان حضرات محترم، اللہ تبارک و تعالی نے اپنی پاک کتاب قرآن کریم وچ اپنے محبوب دی شان اس طرح بیان کی تھی. فرمایا ورفعنا لک ذکرک. سبحان محبوب ہم نے آپ کے ذکر کو آپ کے لیے بلند کر دیا. اللہ اللہ سبحان اللہ. اس آیہ مبارکہ دے وچ دو موضوع بیان کیتے گئے نے. ایک بلندی ذکر مصطفیٰ سبحان اور دوسرا رضائے مصطفیٰ. سبحان اللہ سبحان رفت ذکر دا بھی موضوع موجود ہے، لیکن اس دے نال نال جڑا اہم موضوع بیان کیتا گیا ہے، اللہ نے اپنے حبیب دی رضا دا موضوع بیان کیتا ہے اللہ کہ محبوب اسی جو تہاڈا ذکر بلند کیتا ہے. سبحان ورفعنا لاکا ذکرک فرمایا ہے. لفظ لاکا دلالت کردا ہے کہ حبیب اسی تہاڈے ذکر نو تاں بلند کیتا ہے کہ آپ راضی ہو جاؤ. سبحان اللہ سبحان. ذرا تصور کرو، جو مالک کائنات ہے، مالک ارض و سماوات ہے، احکام الحاکمین ہے، تمام کائنات دا پیدا کرن والا، تمام کائنات نو رزق دین والا، جو کسے دا محتاج نہیں، سارے اس دے محتاج نہیں، جو بے نیاز ہے او بے نیاز ہو کے نبی کریم علیہ السلام نال اتنا پیار کرے. اللہ فرمائے سونیا اسی تے تاں ذکر بلند کیتا ہے کہ تو راضی ہو جاویں. سبحان اللہ سبحان. ساری کائنات اس دی رضا دی طالب ہے، حتیٰ کہ انبیاء تے رسول اس دی رضا دے طالب نے. عرض کرتے نے مولا تو راضی ہو جا، تے رب بے نیاز ہو کے اے چاہندا ہے محبوب تو راضی ہو جا. سبحان اللہ سبحان. اعلی حضرت فرما دے نے خدا کی رضا، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، اور خدا چاہتا ہے رضائے محمد. خدا کی رضا چاہتے ہیں دو عالم، اور خدا چاہتا ہے رضائے محمد. سارا قرآن اٹھا کے دیکھو، الحمد الف طلا کے والناس دی سین تک سارا قرآن نبی کریم دی تعریف و ثنا بیان کردہ نظر آوے گا. بلکہ حضرت میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرما دینے لوگو تسی سمجھ دے ہو قرآن دیا آیتاں حضور دی شان وچ نے، ذرا میریا نظرہ نال پڑھو. فرما دینے شدہ مداں تے زیراں زبراں، شدہ مداں تے زیراں زبراں، وچ شان نبی دے آیاں آما لوکاں اے خبر نہ کائی، خاصا رمضان پایا. فرما دے نے کوئی عشق دیا نظرہ نال قرآن پڑھ کے ویکھے، قرآن سارا نبی دی نعت بیان کردہ نظر آوے گا. سبحان سبحان. حضرت پیر سید میرے علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ چ ایک انگریز نے سوال کیتا. کہنے لگا جناب تسی اپنے نبی دے نواسے دا بڑا ذکر کردے ہو، اللہ اللہ بڑی انہاں دی شان بیان کردے ہو، بڑی عظمت بیان کردے ہو،
لیکن ایک گل دسو کہ میں قرآن دا مطالعہ کیتا ہے، قرآن کریم وچ تواڈے نبی دے غلام زید دا نام آیا ہے لیکن حسین دا نام نہیں آیا۔ اللہ یہ بھی کی وجہ ہے؟ آپ نے نگاہ اٹھائی اور دے ول تکیا، فرمایا کاش قرآن تو میری نظرہ نال پڑھدا تینوں قرآن وچ حسین دی شان نظر آ جائے۔ سبحان سبحان فرمایا قرآن وچ میرے آقا حسین دی شان بیان کیتی گئی ہے، تینوں نظر نہیں آئی؟ کہنے لگا جناب مینوں سمجھاؤ تے صحیح، مینوں بھی پتہ لگے کہ قرآن کریم وچ کتھے حسین دی شان ہے۔ فرمایا ہلے قرآن شروع نہیں ہویا اور قرآن تے شروع ہی حسین دی شان نال ہو رہا ہے۔ سبحان سبحان کہنے لگا جناب سمجھاؤ۔ فرمایا ایک عادات دا علم ہوندا ہے، او دے بارے جاننا ہے؟ کہنے لگا بالکل جاننا۔ فرمان لگے ذرا امام حسین دے نام دے عادات بناؤ۔ سبحان اللہ سبحان پھر فرمایا حسین دے والد دے نام دے عادات، اللہ حسین دی والدہ دے نام دے عادات، میرے حسین پاک دا سن ولادت لکھو، سن شہادت لکھو۔ جدوں مجموعہ کیتا گیا تے نکلیا 786۔ فرمایا ذرا بسم اللہ دا مجموعہ کڈ، نکلیا 786۔ فرمایا بسم اللہ چے ولادت تو لے کے شہادت تک دے واقعات بیان ہو چکے نے، تو کہنا نا نہیں آیا؟ سبحان اللہ سبحان اللہ یہ قرآن سارے دا سارا میرے نبی دی ثنا بیان کردہ نظر آتا ہے۔ دوستان محترم، کسے جگہ تے نبی کریم دے چلن دا ذکر ہے، کسے جگہ حضور دے سینے دا ذکر ہے، کسے جگہ میرے نبی دی ہتھاں دا ذکر ہے، کسے جگہ نبی کریم نے زیتون دا تیل زلفاں تے سجایا، اس دیاں قسماں اٹھائیاں جا رہیاں نے۔ اللہ فرماندا ہے سونیا میں تیرے 100 ناز اٹھانا وا، تیرے 100 ناز اٹھانا وا، لوکی میریاں قسماں کھاندے نے، میں تیریاں قسماں کھانا وا۔ قرآن نبی کریم دی نات بیان کردا ہے، حضور دی شان تے بڑی بلند ہے۔ قرآن دے وچ تے نبی دے غلاماں دا بھی تذکرہ موجود ہے، بلکہ میرے آقا دے غلام کوڑیاں تے سوار میدان جہاد ول ٹرے تے کوڑیاں دے سنب پتھراں تے لگے، دھوڑ اڑی تے چنگاریاں اڑیاں، اللہ دی رحمت دا دریا جوش چا۔ اللہ نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا۔ حبیب تیرے غلام ٹرے نے، کوڑیاں دے پیر پہ لگ دینے، صبح لگ دینے، اے دھوڑ اڑ دیئے، چنگاریاں اڑ دیاں نے، مینوں اینا چنگاریاں دی بھی قسماں نے، اس دھوڑ دی بھی قسم ہے۔ وجہ کی ہے کوڑے دے اتے رسول اللہ دا غلام سوارے، حضور دا غلام کوڑے دی پشت سوار ہویا، او دا سم لگے، جڑی چنگاری اڑے رب نو اس چنگاری نال بھی پیارے۔ اس واسطے دوستان گرامی، نبی کریم علیہ السلام دے غلام انہاں دا بڑا مقام ہے، انہاں دے مقام دا اندازہ نہیں کر سکتے۔ حضور علیہ السلام دے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ جتھے عام مسلمان دا مقام
ختم ہوندا ہے اتھوں مومن دا مقام شروع ہو جاتا ہے. سبحان اللہ سبحان جتھے مومن دے مقام دی انتہا ہوئے اتھوں ولی دا مقام شروع ہوندا ہے. سبحان اللہ جتھے ولی دے مقام دی انتہا ہوئے اتھوں شہید دا مقام شروع ہو جاتا ہے. جتھے شہید دا مقام ختم ہوئے اتھوں صدیق دا مقام شروع ہوندا ہے. جتھے صدیق دے مقام دی انتہا ہوئے اتھوں نبی دا مقام شروع ہوندا ہے. جتھے نبی دے مقام دی انتہا ہوئے اتھوں رسول دا مقام شروع ہوندا ہے. جتھے رسول دے مقام دی انتہا ہوندی ہے اتھوں اولو العزم دا مقام شروع ہوندا ہے. جتھے اولو العزم دے مقام دی انتہا ہو جائے اتھوں تیرے تے میرے نبی دا مقام شروع ہوندا ہے. انتہا نو کوئی نہیں جاندا، یا خدا جانے یا تو مصطفیٰ جانے. سبحان اللہ سبحان اللہ. ذرا اندازہ تے کرو کہ کی شان ہوے گی کہ جس دا ذاکر خود خدا ہے. سبحان اللہ سبحان خدا ہے ذاکر میرے نبی کا، کبھی نہ یہ ذکر ختم ہوگا. خدا ہے ذاکر میرے نبی کا، کبھی نہ یہ ذکر ختم ہوگا. ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی. ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی. قیامت تک اسی طرح حضور دا ذکر بلند ہوندا ہی رہے گا، میرے آقا دے چرچے ہوندے رہن گے. اللہ تبارک و تعالی ستم نبی کریم علیہ السلام دی سچی محبت عطا فرمائے. آمین. وما علینا الا البلاغ. دوستان گرامی، اور صلاۃ و سلام ہوئے گا، اور صلاۃ و سلام تو بعد کسی مقام سے نماز ظہر ادا کی جائے گی. نماز ظہر تو بعد تمامی احباب حضور سلام مصطفیٰ جانے رحمت تیرا کو سلام شمع بد میں ہدایت بیلا کو سلام شمع بد میں ہدایت بیلا. گزرا ہے جو آقا کی یاد میں ایسی نورانی ساعت بیلا کو سلام مصطفیٰ جانے رحمت تیرا کو سلام شمع بد میں ہدایت بیلا. صدقہ ذکر رسول یہ کلام آج جانا ہو قبول. اللہ